اور تاں میں جیہڑا نا ٹیوب ویل تے پہنچ آ گیا تے امی جان جیہڑا نا کپڑے دھو رہی ہیگی ایتھے۔ ہاں جی، میں کپڑے دھوندی پئی کہ شاہی نے پرسوں کپڑیاں دا دھو کے دتا ہے، اوہ نہا کے گھر وگ گئی۔ ہاں جی۔ باقی صائمہ نہاون والی رہ گئی ہے، میں آکھیا اوہ وی نہا لیندی، پتر اپنے گھر تے نہ واش روم ہے، نہ غسل خانہ، نہ نلکا۔ ہاں جی۔ تے باہر ہی ٹیوب ویل چلدی ہے، تے باہر ہی چھوہریں نہا کے تے وگ جاندی ہے۔ اللہ سوہنا ہمت دیسی تے پتر آپاں بنا لیساں تے بنا کے تے مڑ گھرے آ۔ ہاں جی، اوہ تاں امی جان بہت ضروری ہیگا واش روم، تاں آپاں جیہڑا نا بہت جلد جیہڑا نا بنواندے آں گے، اللہ تعالیٰ گنجائش دیندا ہے تاں۔ اور تے امی جان ہن جیہڑا نا کھڈے والا پانی جیہڑا نا باہر کڈھدی پئی ہیگی۔ ہاں جی، میں آکھیا شاہی نوں توں بھاجی رلھ لا تے میں کھڈے والا پانی باہر کڈھ تے سٹ لئیے، پانی سارا کھڈا بھریا پیا تے میں آکھیا اتنے چر کڈھ۔ ہاں جی، ایہہ وی جیہڑا نا جٹے پچھوں عذاب جیہڑا نا بنیا کھلا ہیگا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے چاہ جیہڑا نا بالکل ہی تیار ہو گئی تے امی جان ہن جیہڑا نا پیالیاں چ پا تے دیندی تے فیر جیہڑا نا اسی سارے جنے پی لیندے آں گے۔ چاہ پیندے آں تے اس توں بعد جیہڑا نا بھائی اعجاز ہوراں نال چلدے آں گے۔ چاہ تاں دودھ تاں ہے کوئی نہیں، تے پتلی جیہی چاہ بندی۔ ہاں جی، پتلی ہونی ہیگی، وچ جیہڑا نا کلو تاں آپاں پانی پایا گیا، ادھے کلو نال دودھ جیہڑا نا تھوڑا آ گیا۔ اور ماشاءاللہ تے امی جان جیہڑا نا اج آلو گوبھی بنا رہی ہیگی۔ آلو جیہڑا نا کل بھائی عمران ادھروں جیہڑا نا تربوزاں لوں لیاندے ہن، کیونکہ اوتھے جیہڑا نا نال چگیندے پئے ہن گے۔ بھائی ہوراں نے جیہڑا نا کوئی 5-6 کلو جیہڑا نا دے دتے ہن، انہاں آکھیا جیہڑا نا گھر تسی جیہڑا نا سبزی جیہڑا نا بنا لویا۔ تے گوبھی جیہڑا نا ایتھوں ابو جان نے جیہڑا نا کل پھیرے والے کول لئی آ گئی۔ ہاں جی، میں آکھیا میں پکا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل میں ادھر، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا نا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور ماشاءاللہ تے اج جیہڑا نا گھراں دے سامنے والا جیہڑا نا ٹیوب ویل چلدا پیا ہیگا تے امی جان جیہڑا نا اوتھے کپڑے دھوون گئی ہے، اوہ وی جیہڑا نا چل تے تہاڈے بہن بھائی نال شیئر کردے آں گے۔ تے باقی چھوٹے بچیاں نوں جیہڑا نا سکولوں چھٹی ہو گئی، اوہ جیہڑا نا گھر جا رہے ہن گے۔ چھوٹیاں بچیاں نوں جیہڑا نا پہلے چھٹی ہو جاندی ہیگی تے باقی جیہڑے نا وڈے بچے ہن گے، انہاں نوں جیہڑا نا لیٹ چھٹی ہوندی ہیگی۔ اور ماشاءاللہ جیہڑا نا سامنے والا جیہڑا نا کھالا واہندا پیا ہیگا۔ باقی بھائی فاضل جیہڑا نا ایتھے پانی لائی وندا ہیگا چاچو دی جیہڑا نا شتالے نوں۔ پہلے جیہڑا نا ایتھے پیراں جیہڑا نا اپنے شتالے نوں پانی لگایا ہے تے انہاں دی واری جیہڑا نا ہن ختم ہو گئی تے ہن جیہڑا نا بھائی فاضل جیہڑا نا چاچو دے جیہڑا نا پٹھیاں نوں پانی جیہڑا نا لا رہیا ہیگا۔ تے باقی ہن جیہڑا نا ٹیوب ویل تے چلدے آں گے تے اور امی جان نوں جیہڑا نا آہندے آں گے جلدی جلدی جیہڑا نا کپڑے دھووے، کیونکہ اج جیہڑا نا اساں بھائی اعجاز ہوراں نال جانا ہیگا تے بھائی حسن ہوراں نال، کیونکہ جیہڑا نا کافی دن ہو گئے نے انہاں نال جیہڑا نا نہیں گئے ہیگے۔ اک جیہڑا نا گھر دے کم جیہڑا نا بہت زیادہ ہن گے تے ٹائم ہی جیہڑا نا نہیں ملیا ہیگا۔ باقی اج جیہڑا نا چلدے آں گے۔ ماشاءاللہ پانی چیک کرو کنا پیارا جیہڑا نا وہہ رہیا ہیگا۔ بچے جیہڑا نا کھیڈ رہے ہن گے۔ بالکل اج جیہڑا نا انہاں بچیاں نوں دیکھ تے میرا جیہڑا نا بچپن مینوں یاد آ گیا۔ اسے طرح اسی جیہڑا نا ایتھے اپنے جیہڑا نا گاؤں وچ پڑھدے آسے، سکول آ چھوٹا جیہڑا نا پرائمری سکول آ گیا، اوہدے تے اسے طرح مطلب کہ سارا دن جیہڑا نا موج مستیاں کردے آسے چھوٹیاں بچیاں طرح، انہاں طرح۔ کدی مطلب کہ ایتھے جیہڑا نا آ جانا، سارے شتالے وغیرہ جیہڑا نا بیجے ہوندے ہن، اس طرح سارے جیہڑا نا پھل وغیرہ اتوں جیہڑا نا توڑ لینے ہوندے۔ سارا مطلب کہ ایہو جیہے جیہڑا نا کم اسی اوٹ پاؤٹ جیہڑا نا کم کردے آسے ماشاءاللہ۔ ہن تے جیہڑا نا اوہ دن جیہڑا نا بڑے یاد آندے ہن گے۔ اور تاں میں جیہڑا نا ٹیوب ویل تے پہنچ آ گیا تے امی جان جیہڑا نا کپڑے دھو رہی ہیگی ایتھے۔ ہاں جی، میں کپڑے دھوندی پئی کہ شاہی نے پرسوں کپڑیاں دا دھو کے دتا ہے، اوہ نہا کے گھر وگ گئی۔ ہاں جی۔ باقی صائمہ نہاون والی رہ گئی ہے، میں آکھیا اوہ وی نہا لیندی، پتر اپنے گھر تے نہ واش روم ہے، نہ غسل خانہ، نہ نلکا۔ ہاں جی۔ تے باہر ہی ٹیوب ویل چلدی ہے تے باہر ہی چھوہریں نہا کے تے وگ جاندی ہے۔ اللہ سوہنا ہمت دیسی تے پتر آپاں بنا لیساں تے بنا کے تے مڑ گھرے آ۔ ہاں جی، اوہ تاں امی جان بہت ضروری ہیگا واش روم، تاں آپاں جیہڑا نا بہت جلد جیہڑا نا بنواندے آں گے، اللہ تعالیٰ گنجائش دیندا ہے تاں۔ میں آہنی آں بھئی شام توں اگے بن جائے، پتر پر ہووے گنجائش تاں بنے نا۔ جیہڑا باہر ٹیوب ویل تے ہی آونا ہوندا دھیاں بھیناں، اوہ وی بندہ اچھا نہیں لگدا۔ بالکل امی جان۔ چلو گھر وچ ہووے بندے دا کوئی تھوڑا بہت آسان وی ہو جاوے نا، کوئی بن جاوے تے بندہ گھر کپڑے دھو لیندا، کوئی ہو جاندی ہے، کوئی موٹر ہو جاندی ہے، نلکا ہو جاندا، موٹر وی اپنی ہے، اوہ وی خراب کتے۔ ہاں جی، موٹر اوکے، کھاڈا وغیرہ تے کوئی بنیا ہویا نہیں ہیگا، پانی دی تے نکاسی ہے نہیں، نہیں تے بندہ جیہڑا نا گھر نہا دھو لیندا، کپڑے جیہڑا نا دھو لیندا ہیگا۔ اوہ تاں کجھ ویسے پانی تے پتہ نہیں دویندے، دھو کے جیہڑے باہر پانی ویٹ کے آ جاندے آ، کپڑے تے گھر دھوپدے وی نہیں ہے۔ ہاں جی، تے امی جان جلدی جیہڑا نا کپڑے دھو، اج جیہڑا نا آپاں بھائی اعجاز ہوراں لے جانا ہیگا، کیونکہ امی جان کافی دن ہو گئے تے بھائی حسن ہوراں لے جانا ہیگا۔ ہاں جی پت، چلو میں دھوتی کھڑی ہاں، تھوڑے جیہے رہ جان، صائمہ نہا لیندی ہے تے آپاں چلنے آں۔ نہیں صائمہ دے کول گھر اوہ وی نہیں کھلوتا تے انہوں نے کٹائی پا جانا۔ ہاں جی۔ تے میں آکھیا روندا نہ رہوے تے میں نال لے کے جانی ہاں۔ تھوڑے جیہے رہندے۔ اور تے امی جان ہن جنا چاہ بنا رہی ہیگی۔ ملائی جنا امی جان اتوں لاہ لیندی ہیگی، کیونکہ جنا 5-10 دناں جنا کٹھی کر تے فیر جنا ریڑکا ریڑک لویندا ہیگا۔ 1 کلو دے اتوں جنا اتنی ہک جنا ملائی لویندی ہیگی۔ امی جان ہن جنا ٹوٹی توں پانی جنا بھرن جا رہی ہے تے محمد عثمان جنا پانی پی رہیا ہیگا۔ تریہہ لگی کھلی ہیگی۔ ہاں جی۔ کسے گلاس پی لویں۔ کم کرنا وتیا تے تریہہ لگی تے ٹوٹی توں پی لے تے۔ ہاں جی۔ پترا وی مصیبت ہے، پانی کڈھن دی مینوں تے بہت زیادہ مصیبت ہے تے ہک میرے تے دل آ، جے اللہ سوہنا دیندا تاں آپاں اتھے واش روم بنا لئیے۔ ہاں جی، ہک جنا کھڈا جنا کافی جنا توں پانی اکٹھا ہو جاندا ہے، او جنا کڈھن کافی ٹائم لگ جاندا۔ باقی اتھے جنا دو واش روم جنا بن جاندے نیں امی جان۔ بالکل، نلکا نال لگ جاندا موٹر دی تے مڑ ہے وی نہیں، کوئی پانی تھوڑا بندہ جتنا کو ہوندا۔ ہاں جی، کسے ویلے کرنٹ ہوندا ہے، کسے ویلے نہیں ہوندا۔ اگر نلکا ہی نال لگ جاوے تے نال جنا دو واش روم بن جاون۔ پر میں نہیں، اللہ سوہنا دیسی، کدی تے دیسی وی نہیں، تاں آپاں آدھی ہمت ہوئی تاں آدھی مار کے۔ بالکل امی جان۔ تے امی جان ہن جنا چاہ بنا رہی ہیگی، پہلے امی جان جنا کپڑے دھو تے آ گئی ہیگی، کجھ جنا صائم دھوندی پئی ہیگی تے کجھ جنا اودھر چاچو ہوراں دی تاراں تے جنا پا دتے ہن گے لوئیاں وغیرہ، باقی کجھ جنا صائمہ ہوری جنا دھوندیاں پیاں ہن گیاں۔ تے امی جان جنا گھر آ گئی۔ صرف رنگ بدلیندا ہے قہوے دا۔ اتنا کہ دودھ وی تھوڑا جیہا بالکل نہیں ہوندا۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے چاہ جنا بالکل ہی تیار ہو گئی، تے امی جان ہن جنا پیالیاں چ پا تے دیندی تے فیر جنا اسی سارے جنے پی لیندے آں گے۔ چاہ پیندے آں تے اس توں بعد جنا بھائی اعجاز ہوراں نال چلدے آں گے۔ چاہ کم دودھ تاں ہے کوئی نہیں تے پتلی جی چاہ بندی۔ ہاں جی، پتلی ہونی ہے کہ وچ جنا کلو تاں آپاں پانی پایا گیا، ادھے کلو نالے دودھ جنا تھوڑا آ گیا۔ ہاں جی، قہوے والی مثال ہے، جیویں تھوڑا جیہا رنگ تبدیل ہویا، مڑ بالاں ہی پت پینا ہوندا ہے، تے مڑ پچھلا وچ پانی پا کے، تے مڑ ایہو ہوندا جے بھئی کم کردے نے تے ڈھیرا تھکیڑا لہہ جاندا۔ ہاں جی۔ اس وجہ نال اشان پت توں ہی پی لے، تے گنی وی آیا کھڑا، گنی وی پیسی تے دل مارا نہیں پی لیسی۔ گنی چاہ پیوں ہے گا؟ چاہ پیویں نا۔ ایدے دس۔ تہاڈے لئی چاہ کائی نہیں۔ او باہر گئی، او سچی پیوں ہے گا۔ چاہ تہاڈے لئی نہیں ہے۔ او دادی کول آؤ، کدوں پینی؟ عبدالرحمان دی چاہ ہے۔ گنی؟ ہاں۔ آندی آئے پئی ہے۔ توں آدھی دادی کول آ۔ یا عبدالرحمان نوں سد لے، چاہ پی لے۔ او نا، ایدے منہ کر۔ گنی۔ آ ماموں سدا پیا۔ آ ایدوں لے لے، ایدے۔ ایدوں بنا چاہ لے۔ آ عثمان کول پینی کہ میرے کول؟ راضی ویکھ امی جان ہوندا۔ میرے کول۔ اٹ باہر جا۔ گنی کتھے پینی ہن او دسدا ویکھی۔ گنی چاہ کتھے پینی ہے؟ چاہ پینی کتھے؟ کتھے پینی؟ چاہ پینی کتھے؟ ایتھے، ایدوں۔ ویکھ، او ماموں۔ ہن نہیں دسدا ہیگا۔ کتھے، ایتھے پینی چاہ؟ اور ہاں، پی لا۔ باقی ہن چاہ پیندے آں گے تے فیر جنا چلدے آں گے بھائی اعجاز ہوراں لے۔ اور بھائی۔ اور ماشاءاللہ تے امی جان جنا اج آلو گوبھی بنا رہی ہیگی۔ آلو جنا کل بھائی عمران ادھروں جنا تربوزاں لے لیاندے ہن، کیونکہ اوتھے جنا نال چگیندے پئے ہن گے۔ بھائی ہوراں جنا کوئی 5-6 کلو جنا دے دتے نیں، انہاں آکھیا جنا گھر تسی جنا سبزی جنا بنا لویا تے گوبھی جنا اتھوں ابو جان نے جنا کل پھیرے والے کول لئی آئے گی۔ ہاں جی، میں آکھیا میں پکا لینی آں، ڈکرے بنا کے۔ ہاں جی، کافی دناں بعد جنا اج امی جان سالن جنا بناندی پئی ہیگی۔ آپاں کول پتر نہیں، صرف اج اک وسل ہی ہے، ساویاں مرچاں وی نہیں، ٹماٹر ہی نہیں ہے۔ میں آکھیا چلو جیویں بن گئی ہو جانے، مسی لونی جیویں ہی بن گئی۔ ہاں جی، روٹیاں تے کھانیاں۔ روٹیاں تے کھانیاں ہن گے۔ ہاں جی۔ باقی جنا بھائی اعجاز ہوراں لے جانا آ گیا تاں اج جنا اسی نہیں گئے آں گے، کیونکہ موٹر سائیکل جنا پٹرول ختم ہویا پیا گیا تے فیر کدی جنا پیسے ہوئے تے جنا اوہدے بھائی اعجاز ہوراں لے جاواں گے، کیونکہ اج جنا ساڈے کول پیسے ہی نہیں آن گے پٹرول جوگے وی۔ باقی کدن پیسے جنا بن گئے نا پٹرول جوگے تے فیر جنا بھائی اعجاز ہوراں لے چلاں گے۔ میری تے دل بہت زیادہ آئی، میں کھا جساں تے جس ویکھیا اس تیل نہیں آ۔ ہاں جی۔ ہاں جی، بالکل ہی جنا تیاری کر لئی آ کہ لیکن کس ٹائم جنا موٹر سائیکل تے بہون لگا تے میں جنا پٹرول چیک کیتا تے وچ جنا پٹرول نہیں آ گیا۔ باقی جنا گھر ہی پیسے کوئی نہیں پئے تے باقی ادھار ہی جنا نہیں ہن بھائی سدی ہوری دیندے ہن گے۔ پٹرول دا تے ادھار نہیں کردے ہن، باقی دوسرا کوئی راشن پانی جنا لینا ہووے دوسری دکان توں، او جنا کر لیندے ہن، پٹرول دا نہیں ادھار کردے ہن گے۔ او وی پتر اس طرح دا ہے نا، آپاں اگے وی انہاں دا ادھار سا دینا، مڑ انہاں دا دکانداری دا کم ہوندا ہے۔ ہاں جی۔ تے او دکانداری دا اس طرح دا، دوئے سودے دی موڑی ہوندی تے تیل جیہڑا او سجا لایا ہوندا، سجا او دیندا۔ ہاں جی، اوندا ادھار او کسے نال ہی امی جان نہیں کردا ہیگا۔ ہاں جی، مڑ اگلا اللہ وی آپاں اوندا ساتھ دینے پت۔ مڑ اک ویلے آپاں ناراض ہی تاں نہ ہوئے کرے، جے او اک ویلے او نہیں وی دیندا ہے نا، مڑ۔ ہاں جی۔ دکانداری دا کم ہوندا۔ ہاں جی، باقی امی جان ہن ڈکرے کردی تے فیر جن گوبھی ماشاءاللہ تیار ہو جائے گی۔ ہاں جی، میں ڈکرے آلوواں دے کر لئے تے گوبھی وی صاف کر تے رکھ لئی ہے۔ ہاں جی۔ میں آکھیا چھلو تے تاں لائی ہے، میں آکھیا گوبھی او رحمت نوں کچی رہ جاندی ہے، پکیاں دی چھلو ہوندی ہے۔ ہاں جی۔ اور تے امی جان ہن جنا کھڈے والا پانی جنا باہر کڈھدی پئی ہیگی۔ ہاں جی، میں آکھیا شاہی نوں توں بھاجی رلھ لا، تے میں کھڈے والا پانی باہر کڈھ تے سٹ لئی، پانی سارا کھڈا بھریا پیا، تے میں آکھیا اتنے چر ہاں جی، ایہہ وی جنا جٹے پچھوں عذاب جنا بنیا کھلا ہیگا۔ ہاں جی، واش روم نال بن گئے تے نال جنے تے کوئی کھوہ وی وغیرہ جنے بنا لیسن تے پانی والا تے جنا عذاب ختم ہوسی۔ میری دل آئی اے سال تے تھوڑا اک نلکا لا لویا۔ ہاں جی۔ تے ایتھے کر تے واش روم بنا ہاں جی، کپڑے دھوون والا کھاڈا وغیرہ جنے اتھے ماشاءاللہ جگہ کافی ساری تیار ہو جاوے گا۔ بنا لویا، باہر تے پت نت نت جویندا ہی نہیں، تے میں نال نہ ہوواں تے چھوری وی نہ اکلیاں جا سکدی۔ ہاں جی۔ تے آ ہن میں پانی کڈھ کے سٹی آونی آں جیہڑا ہے، تے ماشاءاللہ اللہ سوہنے دتے تے رب دی ذات پاک تے آپاں انشاءاللہ تعالیٰ بنیساں اے سن۔ تے نہ دتے تے مڑ چپ ہی چنگی ہے مڑ۔ ہاں جی، باقی جے نا تہاڈے بھیناں بھائیاں دے جے نا سپورٹ نال جے نا اسی انشاءاللہ تعالیٰ جے نا واش روم وغیرہ جے نا بناواں گے۔ ہاں جی۔ جلدی جلدی جے نا ساڈا چینل کامیاب کرو تاکہ ادوں جے نا سانوں تنخواہ ملے۔ اور شاہین جے نا ایتھے سبزی جے نا ماشاءاللہ او وی تیار کیتی کھلی ہے سالن ماشاءاللہ گوبھی دا۔ اور تے تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل نوں سبسکرائب وی کر لون۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں۔